کہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول غریباں تے یتیماں دا سہارا یا رسول غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ قسم رب دی اے مینو سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی اے مینو سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی جیندہ عقیدہ ملتا ہے وہ پڑھے جا قسم رب دی اے مینو سب تو پیارا یا رسول اللہ بڑی حسرت سبحان اللہ بڑی حسرت ویکھن دی بڑی حسرت ویکھن دی بڑا چاہے زیارت دا بڑی حسرت ویکھن دی بڑا چاہے زیارت دا کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ حیاتی ہوئی چمکے نصیباں دا ستارہ یا رسول تڑپ دینے جو ویکھن لئی انہاں تے وی کرم ہووے تڑپ دینے جو ویکھن لئی انہاں تے بھی کرم ہووے میں عاجز نو بھی صد سونا دوبارہ یا رسول اللہ میں عاجز نو بھی صد سونا دوبارہ یا رسول اللہ میں عاجز نو بھی صد سونا دوبارہ یا رسول اللہ اور جڑا جڑا حسینی ہے جڑا جڑا حسینی ہے ہاتھ چاہتے یا کہ سبحان اللہ بڑا خوبصورت شعر کہ میری کشتی گناہ دے سونے میری کشتی گناہ دے سمندر وچ نہ ڈب جاوے میری کشتی گناہ دے سمندر وچ نہ ڈب جاوے ملے حسنین دا صدقہ ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ سبحان اللہ شیر سارے کمال ہیں کیا بات ہے لیکن یہ شیر میرا وجدان آدھے کہ ساری ناد دی جان ہے اچھی آنکھوں نا سبحان اللہ سبحان توجہ نال سنو یہ شیر دی تو سمجھ آوے تا اچھی اکھے سبحان اللہ شیر ہے فکر مکیا
حشر دا وی فکر مکیا حشر دا وی جدوں دا میں سنیا فکر مکیا حشر دا وی جدوں دا میں سنیا تساں چکیا گناہ گارا دا بھارا یا رسول اللہ تساں چکیا گناہ گارا دا بھارا یا رسول اللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعت گو شعر جناب محترم و مکرم ظہیر عباس فریدی صاحب، الحاج محمد فاروق مہروی صاحب. جیو مقطع سنو. کرے ارزا ظہیرہ جزی کرے ارزا ظہیرہ جزی بھرم رکھنا حشر اندر کرے ارزا ظہیرہ جزی بھرم رکھنا حشر اندر میرے عملہ دانا کرنا نتارا یا رسول اللہ میرے عملہ دانا کرنا نتارا یا رسول اللہ غریبات یتیمہ دا ستارہ